پھر حضور دی معراج کیے. حضور دی معراج ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا. کونین دے والی نے فرمایا رأیت ربی فی احسن صورہ، فرمایا میں اپنے رب نو سونی صورت جو ویکھ کے آیا. ورنہ جتھو جتھو میرے آقا گزر دے گئے انہاں جگہ دی معراج ہے. اللہ دا دیدار کرنا اے میرے نبی دی معراج ہے. پتہ لگیا شب معراج صرف کملی والے آپ ہی معراج کر کے نہیں آئے، پوری کائنات نو معراج کرا کے آئے نے. سرکار ساری کائنات نو معراج کرا کے آئے. اجماہی ساڈا عرشاں معراج منامن چلے آئے. اج ماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے. اس سوتی ہوئی امت دی قسمت نو جگامن چلے آئے. اج ماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے. اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے. اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے. نال دید دے پیاسے عرشیاں نو دیدار کرامن چلے آئے. اج ماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے. جنوں لوگی آنکھ دے خاکی شن، جنوں اپنے ورگا جان دے سن، جنوں لوگی آنکھ دے خاکی شن، جنوں اپنے ورگا جان دے سن، او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے. اج ماہی ساڈا عرشاں تے معراج منامن چلے آئے. اس سوتی ہوئی امت دی قسمت نو جگامن
چلے آئے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ محفل معراج مصطفیٰ آپ دیس گاؤں بہلول پر بیندن انعقاد پذیر ہے شکر گزاراں جناب عزیزم عبدالجبار صاحب جناب مہر محمد عاطف اور انہاں دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا جامع مسجد سیدنا حضرت بلال بہلول پر دے اندر انعقاد فرمایا دعا گوہاں کہ اللہ کریم حاضری قبول فرما کے نبی کریم علیہ السلام دی شب میلاد اور شب معراج دا صدقہ اللہ ساری اجدی رات ساڑے واسطے ذریعہ نجات بنائے عزیزم جناب سناخان رسول محمد افضل قادری صاحب دا بھی شکر گزاراں جنہاں دی دعوت میں حاضرہ اللہ تبارک و تعالیٰ سب دی حاضری قبول فرمائے عبدالجبار اور انہاں دی ساری ٹیم بڑی محبت کر دینے میرے نل اللہ کریم انہوں دنیا و آخرت دیا ساریاں بلائیاں عطا فرمائے میں جلدی آ جانا سی مگر چونکہ میں نے جمعہ پڑھا کے لاہور جانا پیا لاہور تو پھر میں ہوں تواڈی خدمت حاضر ہویا اور دھند جڑی بھی اندھا دھند ہو گئی ہے باہر تو اس واسطے تھوڑا میں لیٹ ہو گیا مگر میں انشاءاللہ کوشش کرنی ہے تھوڑے وقت زیادہ گفتگو ہو جائے میں نے کہہ رہے سن کہ کچھ سناؤ یا نہ سناؤ پر حضرت داہیہ قلبی والا واقعہ اور نعت شریف ضرور سنایا جائے تو میں معراج شریف ہی مختصر آپ احباب دی گوش گزار کرنے کے معراج کیے اور آخر حضرت داہیہ قلبی والا واقعہ وہ بھی میں انشاءاللہ بیان کرنا ہے جی معراج لفظ عروج تو مشتق ہے عروج دمانی بلندی شب معراج اللہ نے اپنے محبوب نو بلندی عطا فرمائی جڑی رب نے کسی نبی نو بھی عطا نہیں فرمائی اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام زندہ آسمان تے گئے اللہ نے انہاں دی بلندی تا قرآن چ ذکر فرمایا تو ارشاد فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا فرمایا اساں انہاں نو بلند مکان اور بلند مقام والرفعت بلندی عطا کی تھی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام زندہ آسمان تے گئے اللہ نے انہاں دی بلندی دا قرآن چ ذکر فرمایا تو ارشاد فرمایا بَرَّفَعْهُ اللَّهُ إِلَيْهِ فرمایا اساں انہوں نے بلند مقام وال اپنے رفعت عطا کی تھی بلندی عطا کی تھی حضور دیواری آئی تو اللہ نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ عرض کی تھی یا اللہ دوسرے نبیان دیواری بھی لفظ ورفانا تے اپنے محبوب دیواری بھی لفظ ورفانا فرمائے سونیاں دوسرے نبیان دی ذات نہ لفظ ورفانا ہے تیرے ذکر نہ لفظ ورفانا ہے میں کائنات نو دسنا چاہنا میں کسی نبی دی ذات نو ہی بلندی عطا نہیں کی تھی جڑی کملی والا تیرے ذکر نو عطا فرما دیتی ہے اللہ نے ساری بلندیاں شب معراج اپنے محبوب دے قدمین مبارک دی نالین پاک دے طلبے تے ختم کر دیتیاں کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم معراج تے کیویں گئے کیویں آئے کدوں آئے اس ساری بڑی لمبی بحث ہے واقعہ معراج تے بہت طویل واقعہ ہے مگر میں آپ نو چیدہ نکاح طرز کرنے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو معراج کیوں کرائی ایک سوال یہ بھی ہے کہ نبی کریم علیہ السلام بغیر دروازیاں تو آسمان تو گزر کیویں گئے یہ سوال ہے کہ لوگ حضرت امام راضی رحمت اللہ علیہ دے مرشد کامل دی بارگاہ چاہے تو نہ اکھیا کہ اسی نہیں ماندے کہ حضور معراج کرن گئے پوچھا کیوں کہنے لگے کہ آسمان جو دروازہ کوئی نہیں تو نبی کریم علیہ السلام بغیر دروازے تو آسمانوں تو کیوں گزر گئے آپ نے ارشاد فرمایا کہ اس طرح کرو منو مسجد کمرے چ بند کر کے تالا لگا دیو
لوگوں نے تالا لگا دیتا تو حضرت انج کر کے دیوار دے وچوں باہر نکل گئے تے کدے مسجد دی دیوار دے وچوں باہر جاندے نے کدے اندر آوندے نے کدے باہر جاندے نے کدے اندر آوندے نے تے نالے فرماندے نے کہ اے دور دی گل نہیں بڑی دور دی گل ہے موسیٰ دی گل نہیں حضور دی گل ہے اے بڑی دور دی گل ہے تیری معراج کہ تو لوح و قلم تک پہنچا میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا یاد رکھیو کہ نبی کریم علیہ السلام مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک گئے مسجد اقصیٰ تو لے کے سات آسمان جنت دوزخ دا ملاحظہ فرشتیان الملاقات سدرۃ المنتہا عرش الہی لا مکان تے پھر لا مکان دیاں حداں توڑ کے اللہ دا دیدار کر کے واپس آئے مگر اس سارے واقعے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک جانا اے میرے نبی دی معراج نہیں بلکہ اے مسجد اقصیٰ دی معراج ہے مسجد اقصیٰ چ میرے نبی نے نبیاں نو نماز پڑھائی تے اے میرے نبی دی معراج نہیں اے نبیاں دی معراج ہے میرے آقا پہلے دوسرے ستویں آسمان تک گئے تھے اے حضور دی معراج نہیں اے آسمانہ دی معراج ہے حضور جنت چ گئے تھے اے حضور دی معراج نہیں اے جنت دی معراج ہے نبی کریم اگر سدرۃ المنتہا تے گئے تے اے سدرہ تھی تے جبریل دی معراج ہے میرے آقا دی معراج نہیں کملی والے عرش اولا تے گئے اے عرش دی معراج ہے میرے نبی دی معراج نہیں پھر حضور دی معراج کیے حضور دی معراج ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا کونین دے والی نے فرمایا رأیت ربی فی احسن صورہ فرمایا میں اپنے رب نو سونی صورت چ ویکھ کے آیا ورنہ جتھو جتھو میرے آقا گزر دے گئے او انہاں جگہ دی معراج ہے اللہ دا دیدار کرنا اے میرے نبی دی معراج ہے پتہ لگیا شب معراج صرف کملی والے آپ ہی معراج کر کے نہیں آئے پوری کائنات نو معراج کرا کے آئے نے سرکار ساری کائنات نو معراج کرا کے آئے قرآن مجید اندر اللہ نے جدو یار دی معراج دا ذکر فرمایا تو اللہ نے اقاد فرمایا سبحان اللذی فرمایا بڑی پاک ہے ذات اپنے بارے فرمایا سبحان اللذی پاک ہے ذات اسرا جن نے سیر کرائی حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ لفظ اسرا دی تفسیر کر دے فرما دن رات نو جڑی سیر کیتی جاوے انہوں اسرا کیا جاندہ ہے فرما دن اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصیٰ فرمایا مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک رات دے ایک چھوٹے جے حصے دے اندر اللہ نے لیل نہیں فرمایا لیلن ایک جڑی لام دے اوپر دو زبران جنہوں تنوین کیا جاندہ ہے ایک قلت دے معنی دے رہی ہیں اللہ نے فرمایا ساری رات نہیں لگی معراج کر دیا اے میں لمحہ لگیا اے میں رات دا چھوٹا جا حصہ تو سی آنکھوں کے کنا حصہ تو گرامی قدر حضرات جدو نبی پاک معراج دی رات بستر جو اٹھ کے گئے تو جدو واپس آئے تو بستر اجے گرم سی جڑا دروازہ کھول کے گئے او دروازے دی کنڈی اجے پہ ہل دی سی جڑے پانی نہ وضو کر کے گئے او پانی اجے پہ چل دا سی حضرت علامہ یوسف نبہانی نے بھی لکھیا اور دیگر علماء فرماند نے جدو حضور معراج کرن گئے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگیا او ٹہنی اجے پہ ہل دی ہے تے چھوٹا جا حصہ تے کملی والے 18,000 سال دا سفر بھی کر رہے اللہ دا دیدار بھی کر رہے عرشاں فرشاں بھی سیرہ بھی کر کے آگے تے رات دا ایک چھوٹا جا حصہ ہی لگیا میرے ملت نوجوانوں جدو جبریل عرض کی تھی نا یا اللہ تیرے محبوب نے آنا ہے تے کنے سالہ واسطے آنا ہے اللہ فرمایا جبریل گل سالہ دی نہیں ہے رات دی گل ہے تے رات بھی پوری نہیں ہمیں چھوٹے جے حصے دی بات ہے فرشتیاں رولا پا کے عرض کی تھی یا اللہ انہیاں صدیاں گزر گیاں ماہی دیاں اڑیکھاں کر دیاں کہ رج کے دید کرانگے آج آئی رہے نے تے انہیں چھوٹے جے حصے واسطے تے یا اللہ دے نال کی بنے گا اللہ فرما فرشتیوں اے رات کنے بنائی یا اللہ تو دن کنے بنایا مولا تو فرمایا رات بھی میں ہی بنائی ہے تے دن بھی میں ہی بنایا ہے رات لے کے بھی میں جانی ہے تے دن بھی میں ہی چڑھانا ہے اللہ فرما فرشتیوں رات ان جے حصے لی مان جاؤ ایک بار میرے یار نو سدرہ ٹپ لین دیو نہ رات مکن دے مانگے نہ واپس جان دے مانگے اسی ایک اور راتی ایک اور رات ہی 18,000 سال دی بنا دے مانگے پتہ
پتہ نہیں رب نے پھر رات کتنی لمبی بنا دی تھی کہ بس اینا پتہ ہے اے میں آسان کرا سارے دوستانوں نوجوانوں سمجھ آ جائے اے اسپیکر چل رہی ہے ساؤنڈ سسٹم چل رہی ہے لائٹ چل رہی کیمرے چل رہے موٹر چل رہی سارا نظام چل رہی ہے تے جے کوئی جا کے پیچھے مین سوئچ بند کر دے بے تے ساؤنڈ بھی بند لائٹ بھی بند کیمرے بھی بند موٹر بھی بند اے دا مطلب ہے کہ وہ مین سوئچ بند کر دیتا گیا تے او دے وچوں ساری جان نکل گئی سارا کچھ نکل گیا وہ ہر چیز اپنی جگہ رک گئی مگر جو ہی مین سوئچ آن کیتا ہر چیز پلٹ کے واپس آ گئی آسان کرنا تسی فیکٹریاں چ کم کر دے ہوو گے اے فیصلہ با جاؤ نا تے اوتھے گل گھر وچ لوما لگیاں نے جنیاں کپڑے بندیاں نے کپڑے بنا رہیاں کپڑا چل رہا دھاگا چل رہا موٹر چل رہی مشین چل رہی پیچھے جا کے کمین سوئچ بند کر دے وے تے دھاگا اوتھے ہی رک گیا موٹر اوتھے ہی رک گئی مشین رک گئی کپڑا رک گیا پر جا کے 2 سال دے بعد بھی مین سوئچ آن کیتا موٹر اوتھے ہی چل پئی دھاگا اوتھے ہی ٹر پیا کپڑا اوتھے ٹر پیا مشین اوتھے ٹر پئی میرا کملی والا کائنات دی جان جدو حضور چلے گئے تے پانی اوتھے ہی رک گیا کنڈی اوتھے ہی رک گئی تینی اوتھے ہی رک گئی کملی والا واپس آیا تے سونا جان ہے نا جو ہی کملی والے آئے پانی بھی ٹور پیا کنڈی بھی ٹور پئی ٹینی بھی ٹور پئی کیونکہ جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے رب نے ساری کائنات دا نظام ہی روک دیتا کہ جدو ماہی آوے گا پھر نظام چلاواں گے کیونکہ کملی والے جان نے جدو روح ہی نکل گئی ہر چیز رک گئی روح واپس آ گئی کائنات دا سارا نظام اتھوئی ٹور پیا تو اللہ نے اور رات دا چھوٹا جا حصہ 18,000 سال دا بنا دیتا گرامی قدر حضرات اللہ نے اپنے معبود دی آسمانی میں راج دا بھی ذکر قرآن چکیتا تے زمینی میں راج دا ذکر بھی قرآن چکیتا آسمانی میں راج دا ذکر اللہ نے سورۃ النجم دے اندر فرمایا اور حضور علیہ السلام دی زمینی میں راج دا ذکر اللہ نے 15ویں سپارے دی پہلی آیت مبارکہ وچ سورہ بنی اسرائیل چ فرمایا آئیے دونوں سنیے تے میں تقریر دا آغاز کراں انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے دیکھو کیڑے بیلی ہاتھ نہیں چکیا نال دے بیلی دا ہاتھ پکڑو نا تے انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ یہ تو سائنس دی تقریر کرنی ہے سبحان اللہ کرنی ہے تو میں جدی تقریر کری جانا پھر تو ساکنا ترنم نہیں لگایا اسی سامنے آج طرز نہیں لگائی یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اپنی امی نال حج کر کے آؤ ہے ہون جڑا عیش تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولی انہوں جاگ دے محفل چ کملی والدہ دیدار کرا دے اللہ نے رجا فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير پروردگار نے فرمایا اپنے بندہ خاص نو اللہ نے فرمایا اس پاک ذات نے رات و رات مسجد حرام تو مسجد اقصی تک سیر کرائی اللہ دی بارکنا حولہ فرمایا او مسجد اقصی جدے ارد گرد برکتان فرمایا لنریہ من آیاتنا اس واسطے معراج کرائی تاکہ اللہ دیا نشانیاں بے خلے انہو هو السمیع البصیر فرمایا او ذات بڑی سنت بے کھن والی ہے اللہ نے دسیا کہ رب نے کائنات چیز نہیں بنائی جنی معراج رات محمد نو وکھائی نہ ہوئے سنائی نہ ہوئے جدوں آسمانی معراج دا ذکر فرمایا ہوئے پروردگار نے فرمایا ہوئے ثم دنا فتدلّا فکان قاب قوسین او ادنا رات میں توڑے بالکل ایتھے قریب کوئی گاؤں سی کینا جی ٹانڈا ہاں رات میں ٹانڈا تقریر کرنے واسطے آیا تے اتھے میں حضور دی زمینی معراج دا ذکر کیتا اج میرا دل کر دے میں تو انہوں حضور دی نا آسمانی معراج دا ذکر سناواں عند صدرت المنتہا اندہا جنت المأوا
جب کونین دے والی جبریل دے نال آسمان تے گئے تے سدرۃ المنتہا تے پہنچے نا تے اچانک جبریل رک گئے تے عرض کی یا رسول اللہ میں اس تو اگے نہیں جا سکدا کہ میرے پر سڑ جاندے نے. توجہ ہے سارے اندھی. سدرۃ المنتہا کی حضور نے فرمایا ایک بیری دا درخت ہے. فرمایا اس بیری دے درخت دے پتے انجنے جویں ہاتھی دے کانوں دے نا اتنے اتنے بڑے پتے نے انہوں سدرۃ المنتہا کیا جاندہ. منتہا کیے تو ہاڑے تو تھوڑا جا سفر اور اگے کریے نا تے اگے ایک بارڈر آ جاندہ ہے. او دے دوسری طرف انڈیا ہے تے ادھر پاکستان ہے. او بارڈر لائے نے او منتہا ہے او حد ہے. ادھر والے ادھر نہیں آ سکدے تے ادھر والے ادھر نہیں جا سکدے کیونکہ باؤنڈری ہے حد ہے انتہا ہے. او جڑی سدرہ ہے نا او بھی انتہا ہے. ان اس واسطے سدرۃ المنتہا کیا جاندہ ہے کہ آج جڑی زمین والی مخلوق ہے نا یہ اس تو اوپر نہیں جا سکتی. او باؤنڈری لائن ہے او سرحد ہے. اور جڑی اس تو اوپر واسطے نے او نیچے نہیں آ سکتے کیونکہ انہاں واسطے بھی وہ باؤنڈری لائن ہے, انہاں واسطے بھی وہ حد ہے, انہاں واسطے بھی وہ انتہا ہے. اس واسطے انہوں سدرۃ المنتہا کیا جاندہ ہے. اوپر والے نیچے نہیں آ سکتے تے نیچے والے اوپر نہیں جا سکتے. دونوں دی باؤنڈری لائن تے حد ہوئے پر کملی والے گئے بھی تے آئے بھی. ایدہ مطلب ہے ادھروں جاندے ہیں انہاں دی حد توڑ گئے, ادھروں آندے ہیں انہاں دی حد توڑ آئے. اے اوپر نہیں جا سکتے کیونکہ اے انہاں ورگے نہیں, او نیچے نہیں آ سکتے کیونکہ او انہاں ورگے نہیں. پر کملی والے جاندے انہاں نو دس گئے تو آڈے چو میرے ورگا کوئی نہیں تے انہاں نو دس ہے تو آڈے چو بھی میرے ورگا کوئی نہیں. شب معراج میرا نبی کائنات دیا ساریاں حداں ہی توڑ گیا, ساریاں حداں مصطفیٰ نے توڑ دیتیا. جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ یہ میری انتہا ہو گئی, ہن اگے میں نہیں جا سکدا. پر اے نہیں آکھیا میں نہیں جا سکدا تے تو انہوں تے میں لے کے آیا تسی کی میں جا سکدے ہو. آکھیا میں نہیں جا سکدا تسی جاؤ. فرمایا کیوں؟ کہنے لگا کملی والے کیونکہ تو میرے ورگا نہیں تے میں تیرے ورگا نہیں, میں تو ہانو نہیں روکدا تسی جاؤ. فرمایا کو وجہ بھی دسو نا. جبریل نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ایدوں اگے جیڑی جو آئی اس جو دی توئی سو جانے. ایدوں اگے جیڑی جو آئی اس جو دی توئی سو جانے. اتھے آکے میری حد مک گئی, اگر رب جانے یا تو جانے. کون ہے دیواری نے فرمایا جبریل لگے نہیں جانا, عرض کی تھی نہیں جا سکتا. نبی کریم نے فرمایا جبریل یاد یا بیلاؤ جدو میرے دادی ابراہیم نو نمرود نے اگتے چیخہ دے اندر سٹے آؤ. اللہ دے نبی ابراہیم حباب جڑے بلے اگبر جار دور رستے چملے آتے آکھا ابراہیم اللہ نو کوئی پیغام دینا تے دے لیں, میں اوتے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا. تو میرے دادے ابراہیم نو یکھے آسی میں اوتے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا. فرمایا جبریل اج میں اسے دادے دا پترہ تیلے کل بدلہ لین لگا. فرمایا جبریل کوئی پیغام دینا ہی دے لیں, میں اوتے چلیاں جتھے تو نہیں جا سکتا. فرمایا کوئی پیغام دینا ہی دے لیں, میں اوتے چلیاں جتھے تو نہیں جا سکتا. جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے تیرے دادے ابراہیم تے میں نے کوئی پیغام نہیں سے دیتا پر میں ایک پیغام دینا ہے. حضور نے فرمایا کی؟ عرض کی تھی جدو رب نال ملاقات ہوئے نا تے میرا ایک کم کر دے آجے. فرمایا جی جبریل. عرض کی تھی یا رسول اللہ جدو اللہ نہ گل بات کرو نا تے ایک گل میری بھی کریو کہ جبریل عرض کردہ یا اللہ آدم تو لے کے محمد تک سارے نبیاں دی دید کی تھی تے سارے نبیاں دی ڈیوٹی کی تھی ہے, میں تیرے کو لوگ کچھ نہیں مانگدا کہ ایڈی لمبی ڈیوٹی دا کوئی اجر دینا ہی نا.
قیامت میں جدو محمد عربی دے امتی پل سے رات پار کرن لئی آون نا تے انہاں دے قدمہ تھلے میں پر بچھان دی اجازت دے دے واہ مدینے دے تاجدارہ تیری عظمت تو صدقے جاؤں ہن میرے آقا علیہ السلام جبریل نے چھوڑ کے جدو ٹرے نا حالانکہ میں جے سدرۃ المنتہا دی گلاں سناواں تے گل سدرت ہی اج رہ جانی ہے پر میں تانوں تھوڑا اگے چھوڑ کے آنا چاہنا اج ایک ہی قدم نبی پاک نے سدرت تو اگے کیتا تے جبریل آواز دے کے کہنے لگے یا رسول اللہ میرے آقا مڑ کے فرمایا جی جبریل کہنے لگا اے لگے جاؤ گے فرمایا جبریل میں لگا جاؤں گا ایک ہی قدم ہور اٹھایا تے جبریل پھر آواز دے کے کہنے لگے یا رسول اللہ فرمایا جی جبریل سونا لگے جاؤ گے فرمایا میں لگا جاؤں گا ایک قدم ہور اٹھایا تے جبریل پھر آواز دیتی یا رسول اللہ فرمایا جی اکھے لگے جاؤ گے سرکار مڑ واپس آئے تے آخرت عبدالجبار میاں نبی پاک آکھن لگے جبریل کہنا کی چاہنا ہے عرض کی تھی کملی والیا اس صدرہ 5 ارب تے 4 کروڑ سال گزر گئے نے منو اتھے رہن دیا تیری ظلف دے کڑلان دی قسم ہے تو اگلی رواں دا منو بھی نہیں پتا تے تینوں تے میں جگا کے لے آیا جیڑی رات پہلی بار جائیے بندہ بھول جاندہ ہے پوچھنا پہندہ ہے تے پہلی بار آئے ہو اگے رستہ دسن والا بھی کوئی نہیں نال میں بھی نہیں جانا اس تو پہ پوچھنا لگے جاؤ گے اس ویلے رسول کریم نے فرمایا جبریل ویخ میں لگا چلے ہوں اکھے سونیا کو رستہ بھی بندہ بھول جاندہ ہے پوچھنا بھی پہ جاندہ ہے فرمایا اے راما میرے لیے نمیاں کوئی نہیں ہے سارا کچھ محمد دے سامنے ہی بنے ہوئے فرمایا جبریل میں کوئی آجدہ اکھے قدوں دے ہو اکھے میں کوئی آجدہ نہیں میں اودوں داواں ایک آہد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا فرمایا میں کوئی آجدہ ہوں یہ ڈرامہ میرے لیے نمیاں کوئی نہیں ویخ میں لگا جا رہا ہوں بس پھر میری ملت دے نوجوانوں حضور لگے گئے جبریل تیر میرے آقا دی کانڈی ویخ دے رہ گئے میرے آقا دی راویں ویخ دے رہ گئے کونین دے والی صلی اللہ علیہ وسلم فرماتے نے پھر ہزاراں سالاں دا سفر میں کلیاں کیتا فرماتے نے اگے ایک نور دا عالم آیا میں نور چو گزریا ہزاراں سال نور چا سفر کر کے نبی کریم فرماتے نے پھر اگے جا کے ایک اندھیرے دا سفر آیا ہزاراں سال میں اندھیرے چا سفر کیتا نبی کریم نے فرمایا اتھے آ کے ایک پھر مقام آیا کہ اتھے براق بھی رک گیا انہیں بھی عرض کی تھی اتھو اگے جامت دی ہون میری جا کوئی نہیں حضور نے فرمایا پھر اتھے ایک سبز رنگ دا تخت آیا جنہوں رف رف کہندے نے براق نہ لبی تھی حضور نے فرمایا پھر میں رف رف تے بیٹھ گیا اعلیٰ حضرت فاضل بریلی فرما دینے رف رف تیرا فر فر گیا رف رف تیرا فر فر گیا فرما دینے پھر ایک مقام آیا کہ اتھے رف رف بھی رک گیا نبی کریم فرما دینے پھر میں کلیاں سفر کیتا ہے کہ ایسا مقام آیا اتھے میرا دل گھبرا گیا حضور فرما دینے جدو میرا دل گھبرایا نا ابو بکر صدیق دی آواز آئی اور تسی بولے ہی نہیں سبحان اللہ آواز آئی ابو بکر صدیق دی آواز پکار کے فرمایا قف یا محمد فإن ربک یصلی اکھیا محمد ٹھہر جو توڑا رب نماز پہ پڑھ دے حضور فرماندے نے میں نے پہلا خیال ہی آیا کہ رب تے نماز نہیں پڑھ دا فرماندے نے میرے فوراً ذہن چے خیال ڈالیا گیا کہ یصلی دا مطلب نماز نہیں اس ویلے درود ہے توڑا رب توڑے تے درود پہ پڑھ دا ہے حضور فرماندے نے پھر میں نے خیال آیا کہ ابو بکر اتھے کتھے اکھیا میں نے تے کعبہ قوسین دیاں سیجاں سجا کے بلائے
ابو بکر نو میرے تو پہلے ہی بلا لے، وہ میرے تو بھی پہلے۔ اللہ فرمایا نہیں سونے ابو بکر نہیں آیا جی۔ آکھیا پھر ابو بکر دی آواز آئی۔ اللہ فرمایا سونے جدو تو گھبرا گیا نا تے سانو پتا کہ تینوں ابو بکر نال ہوئے تے پھر گھبراہٹ نہیں ہوندی تے تسلی رہندی ہے۔ اللہ فرماتا میں فوراً ایک فرشتہ ابو بکر دی آواز تے پیدا کیتا۔ ادا مطلب کملی والے پاویں غار وچ ہومن تے پاویں عرش اولا تے ہومن، تسلی صدیق نال ہی ہوندی ہے، تسلی صدیق نال ہی ہوندی ہے۔ فرمایا ابو بکر دی آواز آئی۔ ہن ایتھے میرے جملے تے غور کریو، حضور فرماندے نے پہلے میرا دل گھبرایا پر ابو بکر دی آواز آئی تے مینوں خیال آیا کہ ابو بکر کتھے۔ ہن خوف گھبراہٹ دل وچ ہوندی ہے، خیال دماغ وچ ہوندا ہے۔ میرے نبی فرماندے نے اس مقام تے میں گھبرایا بھی تے مینوں خیال بھی آیا۔ یہ دا مطلب ہے میرے نبی نے دسیا کہ او جڑے کہندے نا کہ خواب جدوں انہوں معراج ہوئی سی، حضور جسم لے کے نہیں سن گئے، خواب چی ہوئی سی۔ میرا نبی انہوں نے پیا دسدا گھبراہٹ بھی ہوئی تے خیال بھی آیا۔ یہ دا مطلب ہے میں محمد دل بھی لے کے گیا سا، دماغ بھی لے کے گیا سا۔ یہ جسمانی معراج کوئی خواب دیاں گلاں نہیں ہیں۔ رسول کریم فرماندے نے پھر میں تھوڑا ہو رگے گیا، ہو رگے گیا۔ کولین دے والی فرماندے نے پھر میں اتھے گیا، پھر میں اتھے تا گیا، اتھو تیک نہ کوئی اور گیا، اتھو تیک نہ کوئی اور گیا، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا، اتھ تیک نہ کوئی اور گیا، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا، ایک کالیاں زلفاں والا جڑا حد سدرا دی توڑ گیا۔ زندہ گرامی قدر حضرات، پھر کملی والے فرماندے نے میں اگے گیا تے کولین دے والی فرماندے نے پھر مینوں اگوں آوازاں رہیاں نے ادنو منی نیڑے آ جاؤ، ادنو منی نیڑے آ جاؤ، ادنو منی نیڑے آ جاؤ۔ میرے آقا فرماندے نے پھر میں رب دے نیڑے جا رہے ہوں، رب دے نیڑے جا رہے ہوں۔ قرآن نے فرمایا پھر کملی والے اللہ دے انہیں نزدیک ہوئے، اللہ نے رجا فرمایا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا۔ اے بیلی اسلام آباد پروگرام کرایا انہوں نے، میں گیا انہوں کو تے نہ جا کے دس دینا ہے کہ اسلام آباد آکے تیاسی صاحبینی سبحان اللہ کروا گئے سن تے اپنے گوانڈی انہوں کو بولے کوئی نہیں، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے تھوڑا اور ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بھی نہ چکے مت کدھر کو شہید نہ ہو جاوے۔ میرے آقا جدو عرش تے پہنچے نا، عرش کہندے نے تخت نو، جدو ہد نے حضرت سلیمان دے ہد نے آکے اللہ دے نبی حضرت سلیمان نو آکے نا کہ میں ملکہ بلقیس دے ملک سبا چو ہو کے آیا تے میں اتھے ایک عجیب شاہ ویخ کے آیا۔ فرمایا کی کہنے لگا کہ میں دا عرش ویخ کے آیا، فرمایا دا عرش تخت کڈا کو بڑا، کہنے لگا والہا عرش عظیم، کہنے لگا او دا عرش او دا تخت بہت بڑا ہے، بہت بڑا۔
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਅਰਸ਼ ਤਖਤ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਉਹ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਯਾਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅਰਸ਼ ਤਖਤ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਤਖਤ ਬੈਠਣ ਵਾਸਤੇ ਹੁੰਦਾ। ਇਹਨੂੰ ਤੁਸੀਂ ਅਰਸ਼ ਸਮਝੋ, ਮਤਲਬ ਕਿ ਤਖਤ। ਮੈਂ ਬੈਠ ਗਿਆ। ਅਰਸ਼ ਤਖਤ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਤਖਤ ਬੈਠਣ ਵਾਸਤੇ ਹੁੰਦਾ ਏ। ਬੈਠਦਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਖੜਾ ਹੋ ਕੇ ਥੱਕ ਜਾਏ। क्यों भाई? अल्लाह ने अर्श बनाया है, अल्लाह ना बैठदा है, ना खड़ा होंदा है, ना थकदा है। फिर अल्लाह ने अर्श क्यों बनाया? कुरान ने फरमाया वकाना अर्शुहु अलल मा, फरमाया ओदा अर्श पानी ते वे, ओदा तख्त पानी ते वे। गिरामी कदर हजरात, इस्तवा अलल अर्श, उन्हें अर्श ते इस्तिवा कीता। इंसान तख्त दे उत्ते बैठदा है, तख्त नूं अर्श कहंदे ने। बैठदा होवे जेड़ा खड़ा हो के थक जाए। रब ना बैठदा है, ना खड़ा होंदा है, ना थकदा है। ते जे ओ थकदा नहीं, बैठदा नहीं, खड़ा नहीं होंदा ते उन्हें तख्त क्यों बनाया? इत्ते कमली वाले जदों शबे मिराज सने जोड़िया अर्श ते जाके ते अर्श ते बैठे ना, ते कायनात नूं फिर समझ आई। अल्लाह फरमा सोनिया मैं अर्श की करना सी? ये ते मैं तेरे बैठण लई बनाया सी कि मिराज दी रात आवीं ते इत्थे बैठ के ते रब दे सारे जहानां ते बादशाही करी। इत्थे बैठे बादशाहियां कर मेरे माया। अल्लाह ने अर्श अपने महबूब लिए बनाया ते हजूर साने जोड़िया। इलाम अल्लामा यूसुफ नबहानी फरमाते ने हजूर साने जोड़िया के इहदे ते बहस करिए, अलहदा वक्त दरकार है। नबी करीम फरमाते ने फिर सुम्मा दना फतदल्ला। हुण इहदे ते तवज्जो करनी। मैं तुहानू हुजूर दी मिराज सुनावन लगा। इदों पिछे पिछे जिथों हुजूर गुजरे उन्हां चीज़ां दी मिराज सी। हुण हुजूर दी मिराज की है? फरमाया सुम्मा दना फतदल्ला, फिर वो करीब हुआ, फिर वो करीब हुआ। फकान काब कौसैनी औ अदना, इतना करीब कि जिवें दो कमाना होंदियां ने। दो कमाना, एक तीर कमान देखे ना, कमान इस तरह होंदी, इस तरह। ते दो कमाना होन ते इस तरह। अरब दे लोग जदों दो कबीले सुलह करते सन ना, ते उन्हां दोनों कबाइल दे जिहड़े सरदार होंदे सन, वो अपनी अपनी कमान नूं इस तरह लोगां दे सामने इस तरह मिलांदे सन ताकि लोगां नूं पता चल जाए अज तो बाद साडे हथियार इकट्ठे ने, असीं इकट्ठे हां, साडी सुलह हो गई है। जिहड़ा इहदा दुश्मन है वो मेरा दुश्मन है, जिहड़ा इहदा यार है वो मेरा यार है। हुण ओ चीज़ अल्लाह ने कुरान विच अरबियां नूं समझाउण वास्ते फरमाया सुम्मा दना फतदल्ला। फरमाया फिर वो दो ज़ातां करीब होईयां। किन्नियां करीब? फकान काब कौसैन, इंज करीब होईयां जिवें दो कमाना। ए मेरी बात नूं तुसां समझना है। मैं गल करनी नहीं पर तुसां समझनी है, क्योंकि इत्थे कहण दी इजाजत नहीं। मामला बड़ा नाजुक है, लम्हा बड़ा नाजुक है। मैं गल करनी नहीं पर तुसां समझनी है। कुरान कह रहा फकाना काबा कौसैन, इंज मिले दोवें जिवें दो कमाना मिलदियां ने। इत्थे गल ते ठीक समझ आंदी है, पर अल्लाह ने जिहड़ा अगला लफ्ज फरमाया ना फकाना काबा कौसैन औ अदना, फरमाया इंज मिले जिवें दो कमाना मिलदियां। फिर इस तो भी अगे औ अदना, इस तो भी अगे। हुण कमाना ते मिल गईयां, हुण इस तो अगे की है? ये इस तरह कमाना मिल गईयां। हुण आओ थोड़ा जिहा पिछे चलीए। ए जदों दो बंदे गले मिलदे ना, ते एक भी इस तरह करदा है, ते उधरों भी इस तरह करदा है। ये भी कमान बन गई, वो भी कमान बन गई। जदों दो मिलदे ने इस तरह मिलदे ने, कमाना बन गईयां, ते औ अदना। बस इस तो अगे मैं नहीं जाना। तुसी जे समझ गए हो तो ठीक है। हुण गिरामी कदर हजरात, मेरे नबी ने रब नाल मुलाकात की थी ते पलट के वापस आ गए। ओ कैफियत ओ फिर कदे अर्ज करांगा की सन, मगर आओ थोड़ा जिहा तुहानूं वापसी सुना देवां। मूसा अलैहिस्सलाम कोहे तूर ते मिराज करन गए ना, ते 70 बंदे नाल लैके गए ताकि मेरी कौम नूं आके गवाही देन कि मैं रब दी तजल्ली वेख के आया। जदों तजल्ली वेख के वापस आए ना, ते आपने उन्हां 17 बंदियां वाल इशारा करके अपनी कौम नूं फरमाया इन्हां 17 कोलों पुछ लो मैं रब दी तजल्ली वेख के आया। फलम्मा तजल्ला रब्बुहु लिल जबल जअलहु दक्कन व खर्रा मूसा साइकन। 17 नूं पुछ लो मैं रब वेख के आया। उस 70 दे 70 ही मुकर गए, कहण लगे कोई नहीं वेख्या।
کوئی نہیں ویکھیا موسیٰ نے. کملی والے جدو واپس پلٹے تے رستے چاہتے ہیں جبریل نو فرمان لگے جبریل موسیٰ 70 بندے لے کے گئے او مکر گئے منو راتوں رات لے گیا راتوں رات ہی چھڑ چھلیا نہ کسے جاندیا ویکھیا تے نہ ہوندیاں ویکھیا تے کنے مننا میں رب ویکھ کے آیا تے جبریل مسکرا کے کہنے لگے سونے فکر نہ کر کوئی مننے نہ مننے پر تیرا ابو بکر تے مننے ہی مننے سونے تیرا ابو بکر صدیق تے مننے ہی مننے. میرے آقا علیہ الصلوۃ والسلام واپس آگئے کنڈی ہیل دی پانی چل دا بستر گرم پینی ٹر پئی کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو آئے نا تے رسول کریم علیہ الصلوۃ والسلام گلی چ نکلے مسجد حرام وال چلے اچانک نبی پاک نو گلی چ کسے دے رون دی آواز آئی اس طرح کر کے ویکھیا تھی کہ عورت او حضور دے مقام دی دیوار نہ ٹیک لگا کے گلی چ بیٹھی سامنے گٹھری تے اندھیرے چ بیٹھ کے روئی جاوے. سید عالم قریب جا کے فرمایا بی بی کیوں رونی ہے؟ عورت نے حضور دا چہرہ انور ویکھیا نا. اچھا حضرت موسیٰ علیہ السلام اللہ دی تجلی ویکھ کے آئے. تجلی کتنی؟ سوئی دے نکے دا کروڑواں حصہ. سوئی دا نکا کنا ہوندا جدے چ دھاگا ڈالی دے او دے کروڑ حصے کریے او دے چوں ایک حصہ. اتنی جی تجلی ویکھی تو بھی ڈائریکٹ نہیں ویکھی رب نے کوہ طور تے رکھی. موسیٰ نے طور وال ویکھیا تجلی وال نہیں ویکھیا. میری ملت دے نوجوانوں جدو ویکھ کے واپس آئے نا تے حضرت موسیٰ دا حسن اتنا ہو گیا کہ آپ نو جڑا بندہ ویکھدا سی اکھاں نبینا ہو جاندیاں سن. او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھے او دے حسن دا آ حال ہے تے جڑا رج رج کے ویکھے جڑا رج رج کے ویکھ کے آیا جتھے قرآن کہے ما زاغ البصر وما طغى اور یار جنہیں اکھ بھی نہیں جھپکی رب نو انج ویکھیا اکھ نہیں جھپکی اینا ویکھیا او دے حسن دا کی عالم ہوئے گا. اس عورت نے نگاہ اٹھا کے رخ مصطفیٰ ویکھیا تے کہنے لگی سونی شکل والیوں میں مدینہ دے ایک یہودی دی نوکرانیاں تے او کسے کم نال مکے آیا منو نال لے کے آیا. اے مکے دے قریب میرا پیکیاں دا گاؤں تے اپنے گھر ملن گئی سا. بخار ہو گیا تے ایک چھٹی دی جگہ 3 چھٹیاں کر آئیاں. ہن ڈر دی گھر نہیں جاندی تے بخار بھی بڑے مالک نے بڑا مارنا ہے تے بخار بڑا ہے تے اٹھیا بھی نہیں جا رہا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اے میرے بل ویکھو حضور نے اس طرح کر کے دی گٹھڑی اٹھائی تے اپنے سارے اقدس تے رکھ کے نا تے حضور فرماتے نے آ بی بی میں تیری سفارش کر رہا ہوں. او اٹھن لگی تے بخار نال اٹھے ہی نہ جائے اپنی کملی دا کونا پکڑا کے فرمایا لے پھڑ جنہاں نو محمد دے آسرے مل جان انہاں نو اٹھن تو روک ہی کوئی نہیں سکدا. ہن میرے آقا آگے آگے تے او کونا پکڑ کے پیچھے پیچھے آئی. حضور نے جا کے یہودی دا دروازہ کھڑکایا. آدھا حضرت والد مولانا نقی علی خیر رحمت اللہ علیہ فرماتے ہیں رہن والوں مدینے دا سی مکے کسے کام نال یہودی آیا سی. حضور دروازہ کھڑکایا تے او نیند دے خمار چ باہر آیا ویکھ کے کہنے لگا محمد تو پھر آ گئے میں تیرا کلمہ نہیں پڑھنا میرے کو نہ آیا کر میں نہیں تیرا کلمہ پڑھنا. مسکرا کے فرمایا میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں. کہنے اپنی کانڈ دے پیچھے حضور نے دی نوکرانی نو سامنے کھڑا کیتا تے حضور فرمان لگے ان بخار بڑھے تے ایک جگہ 3 جگہ چھٹیاں کر رہی ہے تے انج کرے نو معاف کر دے انو اج ماری نہ اج دے نال میں آیا نا تے اج نو ماری نہ دے نال میں آیا نا تے جے دے نال اینے آ جانا انہوں تے رب نے بھی کچھ نہیں کہنا معاشر دے میدان چ جے دے نال اینے آ جانا ہے. فرمایا انو ماری نہ. او یہودی نے ایک باری گٹھڑی وال ویکھیا ایک باری حضور تے ایک باری نوکران وال ویکھیا تے ویکھ کے کہنے لگا محمد مینوں سچی دسی کہ تیرے معراج کر کے تے نہیں آئے معراج کر کے تے نہیں آئے. کولاد والی نے فرمایا جے تے ابو بکر نو بھی نہیں دسیا فرمایا میں ہن معراج کر کے آ رہا تازہ تازہ معراج کر کے آ رہا. نبی کریم نے فرمایا تینوں کنے دسیا انہیں شور مچا دیتا کہنے لگا لوگوں ایدہ کلمہ پڑھ لو اے سچا نبی جے. لوگاں نے کٹھائے ہو کے پوچھا ساری زندگی مخالفت کی دیا اج کیوں محمد کلمہ پیا پڑھنا ہے. کہنے لگا میں آسمانی کتاباں دی اندر پڑھے آئے اللہ دی آخری نبی دی نشانی ہوگی راتی رب نال ملاقاتاں کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے. پاکستان نوجوانوں راتی ملاقات ہو بنا نواز شریف نال یا کسے پاکستان دے وزیر اعظم نال
تے بندے دی اڈی پیر تے نہیں لگ دی، زمین تے نہیں لگ دی. وہ کہندا میں راتی وزیر اعظم نو ملیا سا، مینوں سچی دس ملاقات رب نال ہوے تے عاجزی انی ود گئی کہ سویر اٹھ کے غلاماں دیاں گٹھڑیاں چکدے نے. میرے نبی نے فرمایا من تواضع للہ فقد رفعہ اللہ، فرمایا جڑا رب لئی جنہ نیواں ہو جائے رب انہوں نہ اونچا کر دیندا ہے. عبدالجبار میرے نبی دی بلندی ورگی بلندی کسے کو نہیں. ادھر مطلب ہے محمد دی بلندی پہ دس دیا کہ کملی والے جنی عاجزی کسے کیتی ہی نہیں. وہ کنہ کو عاجز ہوئے گے جنہوں رب نے انیاں بلندیاں عطا کر دیتی ہیں. ادھر مطلب ہے اللہ دی بارگاہ چ جنی عاجزی کرملی والے کیتی ہے کسے کیتی ہی نہیں. گرامی قدر حضرات، تسی بھی اگر چاہتے ہو رب بلندیاں عطا کر دے تے انج کرو عاجز ہو جاؤ. جنی عاجزی اللہ دی بارگاہ چ اختیار کر دو گے رب تو انہوں نہیں بلندیاں عطا فرما دے گا.